حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل محدثة بدعة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں گر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں اور در تیرے تے میں اڑیاں کر توجہ در تیرے انسان اپنے اللہ کو مخاطب کر کے پتہ ہے کہ کہہ رہے ہیں در تے اللہ در تیرے تے میں اڑیاں کر جیوے بال نیانا جیوے بال نکے جو ہوتے ہیں نا
خالی جانا ہی کوئی اندی اس بات کا ترجمہ انہاں شعراں دا در تیرے تے میڑیاں کرسا جیوے بال آیانا ایک نکی جئی سازد کر بیٹھے اللہ ایک نکی جئی سازد کر بیٹھے اج اسا خالی نہیں ہو جانا سامعین محترم قابل عزت احترام بزرگوں بھائیوں عزیز ساتھیوں پردے اندر تشریف فرما عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی ماؤں اور بہنوں دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈا سب دا مل بیٹھنا محبت و عقیدت کا اظہار کرنا قرآن و سنت کا پرچار کرنا اللہ رب العالمین اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے ابتدا اندر ہی میں حسب عادت دعاواں کر دینا چاہنا کیونکہ قبولیت کا وقت جمعہ کا دن رمضان کا مہینہ ہے بزرگ آئے نے انہاں بزرگاں دی تے رب اونجی بڑی حیا کردا ہے نوجوان دا رب دے در تے آنا تے میرے اللہ نو اونجی بڑا پسند ہے اور اب چھوٹے چھوٹے معصوم پھل کلیاں آئیاں انہاں دا تے گناہ ہی کوئی نہیں غلطی کوئی نہیں انہاں دی زبان چوں نکلی آمین اللہ دے عرش و پار چلی جانی ہے اس واسطے میں موقع تو فائدہ اٹھاندے ہویاں دعاواں کر دینا چاہنا اے میرے شاہ اس میرے مجمع اندر اگر کوئی بیمار آیا ہے تو شفا عطا فرما اللہ اسی آمین تے کہہ چھڑنا یار اے میرے شاہ اس میرے مجمع اندر اگر کوئی بیمار آیا ہے تو شفا عطا فرما اللہ اگر کوئی دکھاں دا مارے آیا ہے تو سخ عطا فرما اے میرے شاہ اس مسافر دی دعا ہے اللہ تو مسافر دی دعا تو رد نہیں کرتا اے میرے ربا اس میرے مجمع اندر اگر کوئی بے اولاد آیا ہے تو اولاد دا مٹھا میوہ نصیب فرما اگر کوئی بے روزگار آیا ہے اللہ تو روزگار عطا فرما اے میرے شاہ ساڈا ساریاں دا مل بیٹھنا جمعۃ المبارک دی ادائیگی واسطے اکٹھے ہونا اللہ ساڈا بیٹھنا قبول و منظور فرمائے پچھی جیڑی اگاڑے دے بازیوں پروانے قرآن دیو سب تو پہلے میں اللہ پاک دا بے پناہ شکر ادا کرنا چاہنا کہ جس مالک دی توفیق خاص دے نال اللہ نے زندگی اندر ایک مرتبہ پھر تواڈے اس پنڈ اور اس مسجد دے اندر حاضری کا موقع عطا فرمایا ہے میں دعا کرنا چاہنا اللہ ساڈے سب دی اج دی یہ حاضری اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے رمضان المبارک کا مہینہ جاری و ساری قسمتاں والے ہو مقدرہ والے ہو اللہ نے سانو یہ مہینہ عطا کیتا ہے انسان کو یہ بات ہمیشہ اپنے تھوڑی سی سیٹنگ کرو ذرا مزہ نہیں آ رہا انسان کو یہ بات جڑی ہے نا ہمیشہ اپنے ذہن اندر رکھنی چاہیے کہ میں اپنی زندگی دا جیڑا بھی کام کر رہا ہوں میں وہ آخری کام کر رہا ہوں میں یہ گل اپنے کولوں نہیں کی تھی نبی پاک دی حدیث پاک دی روشنی اندر گل کرنا چاہنا چاہے تسی نماز پڑھ رہے ہو چاہے تسی روزہ رکھ رہے ہو چاہے تسی زکاتاں دے رہے ہو چاہے تسی رب دے اگے سجدہ کر رہے ہو دنیا جہان دا جیڑا بھی کام ہے یا دنیا جہان دی جیڑی بھی عبادت ہے اس عبادت نو اے سمجھ کے کرنا ہے کہ اے میری زندگی دی آخری نماز
تسی یار توجہ میری طرف کرو نا، میں گل بڑی غور دے نال کرنا چاہنا، میں گل تانوں سمجھانا چاہنا، کوئی نہیں اللہ خیر کرے ہو جائے گا صحیح، تسی گل میری طرف توجہ کرو ذرا، اکھ دے اندر اکھ پا کے سنو، میں چاہنا گل تہاڈی سمجھ اندر آ جائے۔ اللہ اکبر کبیرہ، میں عرض کر رہا سا انسان کو یہ بات اپنے ذہن اندر رکھنی چاہیے کہ میں جڑی بھی عبادت کر رہا یہ میری زندگی دی آخری عبادت ہے۔ ہمیشہ یہ سوچ کے یہ سمجھ کے عبادت کرنی ہے کہ اج دی نماز میری آخری نماز ہے، اج دا روزہ میرا آخری روزہ ہے، اج دی سحری میری آخری سحری ہے، اج دی افطاری میری آخری افطاری ہے۔ کیوں کہ نہ تینوں پتہ ہے تے نہ مینوں پتہ ہے کدوں موت دا بلاوا آ جانا ہے، کدوں اللہ نے اپنے کول بلا لینا ہے، کدوں ساواں دی ڈور ٹوٹ جانی ہے، نہ اس بات دا تینوں علم ہے نہ مینوں علم ہے۔ مینوں یہ بھی نہیں پتا میں سارا جمعہ پڑھانا ہے کہ نہیں پڑھانا، میں جمعے تو بعد واپسی اپنے گھر پہنچنا ہے کہ نہیں پہنچنا، تانوں اس بات دا علم نہیں ہے کہ تہاڈے وچوں کسے بھی بندے نوں اٹھ کے گھر جانا نصیب ہونا ہے کہ نہیں ہونا، یہ بات جانتا ہے تے کون جانتا ہے؟ بولو یار، میں روزے نہ بول رہا، تسی بھی بولو، سارے غیب دا علم کون جانتا ہے؟ اللہ جانتا ہے تے اللہ جانتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جڑا لقمہ تسی منہ اندر پان واسطے توڑیا نا، اے روٹی تو تسی جڑا لقمہ توڑیا تانوں تے یہ بھی علم نہیں ہے میں یہ لقمہ جڑا میرے ہاتھ اندر ہے میں منہ اندر نہیں پانا کہ نہیں پانا، انسان نوں تے اس بات دا بھی علم نہیں ہے اے جڑا لقمہ میں منہ اندر پایا نا یہ میرے حلق تو تھلے اترنا کہ نہیں اترنا۔ میں بڑیاں ایسیاں ویڈیو دیکھیاں نے، ایک جناب پبلک پلیس تے عوامی مقام تے لوگ کھانا کھا رہے نے، روٹی دا لقمہ توڑیا منہ اندر پان واسطے، اتوں پرندہ آیا وہ روٹی پھڑ کے تے چلا گیا ہے، انہیں کھان واسطے توڑی ہے پر انہوں نہیں پتا ہے میری قسمت اندر ہے کہ نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ، آؤ مسلمانوں توجہ کرنا، آج دے اس خطبہ جمعہ المبارک دے اندر میں قرآن دا بھی تذکرہ کرنا ہے اور دعا دا بھی تذکرہ کرنا ہے، حضرت قاری صاحب دا حکم بھی پورا کرنا ہے، تساں غور دے نال سننا ہے۔ اللہ دعا کرو سپیکر دے حال تے بھی رحم فرمائے تے اللہ ساڈے ملک دے حال تے بھی رحم فرمائے تے اللہ میرے گلے تے بھی رحم فرمائے۔ روزے دے نال بیان کرنا ہے، اللہ میرا سنانا تہاڈا سننا قبول و منظور فرمائے۔ اللہ جانتا ہے میں یہ بات ذہن اندر لے کے آیا اور ہمیشہ لے کے آنا کہ میں ایسیاں گلاں کر جاواں جڑی میرے جان تو بعد تہاڈے کم آ جان، تہاڈی اور میری کامیابی تے نجات دا سبب بن جاوے۔ اللہ حاضری قبول فرمائے۔ آؤ مسلمانوں سننا، ذرا قرآن پاک سننا، محبت دے نال سننا، پیار دے نال سننا، ادب دے نال سننا، احترام دے نال سننا، ثواب دی نیت دے نال سننا، چاشنی دے نال سننا، سستی دے نال نہیں سننا، بیدار ہو کے سننا۔ اللہ اکبر کبیرہ، آؤ مسلمانوں غور کرنا ذرا، اللہ پاک نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا ہے، اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن، یار سارے آگے سبحان اللہ، محبت دے نال سننا، ذرا پیار دے نال سننا، بیدار ہو کے سننا، قرآن بڑی محبت دے نال سننا، قرآن پاک دی دوبارہ تلاوت کرنا چاہنا۔ اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ فرماتے ہیں پاک مہینہ رمضان دا، جس مہینے دے اندر قرآن نازل ہویا ہے، جس مہینے دے اندر قرآن پاک دا نزول ہویا ہے، اللہ فرماتے ہیں پاک مہینہ رمضان دا، میں عرض کرنا چاہنا
तिलावत करया कर, रोजाना कुरान खोलिया कर, सुबह नूं टाइम मिल जावे कुरान पढ़ छड़िया कर, दोपहर वक्त मिल जावे कुरान पढ़ छड़िया कर, वो जिस टाइम भी तेनू वक्त मिल जावे ना, रात नूं बिस्तर ते सोण लगिया दुकान ते कारोबार अंदर जिदों भी वक्त मिले ना कुरान पढ़ छड़िया कर। ओ यार मैं नहीं आंदा पची जीड़ी ते बासियो, नहीं आंदा तो रोजाना कुरान पाक दा एक सिपारा पढ़िया कर, नहीं आंदा तो रोजाना कुरान पाक दा अद्धा सिपारा पढ़िया कर, नहीं आंदा तो रोजाना कुरान पाक दा एक रकू पढ़िया कर। ओ यार रोजाना कुरान पाक दी एक आयत ही पढ़ छड़िया कर, रोजाना कुरान पाक दी एक आयत ही तिलावत कर छड़िया कर। कल क़यामत दा दिन होएगा जिदों तेरे और मेरे अमाल नामे खोले जाणगे, जिदों तेरे और मेरे अमाल नामे जनाब साडे सामने ले आंदे जाणगे। अल्लाह जानदा नबी पाक दी हदीस पाक दी रोशनी अंदर गल करन लगा वा, ओ ते होर कोई नेक अमल तेरे काम आवे या ना आवे, ओ ते होर कोई नेक अमल तेरे हक अंदर बोले ना बोले, ए कुरान कल क़यामत वाले दिन तेरे हक अंदर जरूर बोलेगा। नबी पाक दी हदीस सुनाना चाहना वा, आपने फरमाया रहमत कायनात ने फरमाया, नबी पाक ने फरमाया, ऐ मेरे मोमिनों मुसलमानों कुरान ज्यादा तो ज्यादा पढ़या करो, एक कुरान क़यामत वाले दिन तेरे काम आएगा, एक कुरान क़यामत वाले दिन तेरियां सिफारिशां करेगा। हजरत जी जिते किसे तेरे काम नहीं आना, जिते तेरी अपनी औलाद ने तेनू छड़ जाना, जिते तेरे वालिदैन ने तेनू छड़ जाना, जिते तेरे किसे रिश्तेदार काम नहीं आना, किसे बेटी ते यार काम नहीं आना, उथे काम आना ते कुरान ने आना। गौर करना जरा, उथे काम आना ते कुरान ने आना, उथे तेरियां सिफारिशां करनियां ने ते कुरान ने करनियां ने, पर कुरान ने एवें सिफारिशां नहीं करनियां। सारी सारी जिंदगी कुरान पढ़ना कोई नहीं, कुरान खोलना कोई नहीं, साडे घर दी सेफ अलमारी दे अंदर कुरान ज़ीनत रह गया, सेफ अलमारी दी रह गया, कुरान ज़ीनत रह गया, तेरी दुकान दे गले अंदर बरकत वास्ते रह गया, कुरान रह गया बहू नूं थल्लों लगान जोगा रह गया। हम क्या कुरान इस वास्ते नाज़िल होया सी, कुरान दे पढ़न वास्ते नाज़िल होया सी, कुरान दे समझन वास्ते नाज़िल होया सी, और कुरान तेरी जिंदगी दे अंदर निखार पाने वास्ते नाज़िल होया सी। नबी पाक ने फरमाया है कुरान ज्यादा तो ज्यादा पढ़या करो, ए कुरान क़यामत वाले दिन तेरियां सिफारिशां करेगा, तेरे हक अंदर बोलेगा। मैं अर्ज कर रहा सा रोजाना कुरान पाक दी एक आयत ही पढ़ छड़िया कर, रोजाना कुरान पाक दी एक आयत ही तिलावत कर छड़िया कर। कल क़यामत वाले दिन कुरान तेरे हक अंदर बोलेगा, ये कुरान तेरियां सिफारिशां करेगा। और यार रोजाना कुरान पढ़ लेना तेरा काम है, रोजाना कुरान पाक दी तिलावत कर लेना तेरा काम है। तड़पी जरा मैं ते गिरा लगान लगा वा, रोजाना कुरान पाक दी तिलावत कर लेना तेरा काम है, रोजाना कुरान पढ़ लेना तेरा काम है। तेरी सारी जिंदगी दे दुखां नूं सुखां अंदर बदल देना मेरे रहमान दा काम है। और सोनिया मेरे रहमान दा काम है। अगर चाहना मेरी जिंदगी अंदरों परेशानियां दूर हो जाना, हजरत जी तेरी मेरी परेशानियां दा मदावा कुरान ने, तेरे मेरे दुखां दा मदावा कुरान
گل دی تائید کرنگے اے جناب بزرگ نام صبح صبح فجر تو بعد اے مسجد دیاں دیواراں دے نال ٹیک لگا کے قرآن پڑھیا کرتے سن ہن تے او ویلا ہی چلا گیا ہن تے او رواج ہی چلا گیا اور اج دا بزرگ نظر آئے گا تے سپتی جیڑی تے چوک اندر چاہ پیندا نظر آئے گا اج دا بزرگ نظر آئے گا سویرے سویرے جناب فصلاں اندر پٹھے کٹن جاندا نظر آئے گا اج دا بزرگ جائے گا تے سویرے سویرے بچہ نو چھوڑ جائے گا اینو کیوں قرآن پڑھنا بھول گیا پھر اسی آنے ساڈے گھر اندر برکتاں کوئی نہیں ساڈے کاروبار اندر برکتاں کوئی نہیں جدوں سارے دا سارا گھر بے دین ہو چکے ہیں قرآن دے نیڑے نہیں آندا ساڈیاں اولاداں نو جناب اساں موبائل دے دیتے نے اساں LCDیاں دے دتیاں نے ساڈیاں اولاداں کارٹون ویکھدیاں نظر آندیاں نے فلماں دیکھدیاں نظر آندیاں نے ساری ساری رات فیس بک تے واٹس ایپ تے جناب راتاں گل کردیاں نظر آندیاں نے اج دے نوجوان نو اے بات کیوں دے اندر نہیں آندی اے قرآن بھی پڑھنا قرآن بھی کھولنا سونے آپ بھی قرآن پڑھنا اپنے گھر والیاں نو بھی قرآن پڑھانا اپنے بچیاں نو بھی قرآن پڑھانا جدوں آپ بھی قرآن پڑھے گا گھر والے بھی قرآن پڑھن گے اپنی اولاداں نو بھی قرآن پڑھائے گا اپنے گھراں دا ماحول قرآنی بنا لے گا پھر انشاءاللہ میرا ایمان تے میرا یقین ہے تیرے گھر اندر بھی اللہ رحمتاں برسائے گا تیری جناب کاروبار اندر بھی اللہ برکتاں پائے گا کیوں رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماتے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن اعلان فرما رہے ہیں کہ جتے قرآن پڑھیا جاتا ہے اوتے رحمتاں دا نزول ہوتا ہے جتے قرآن پڑھیا جاتا ہے اوتے رحمتاں دا نزول ہوتا ہے پھر جدوں اسی قرآن پڑھاں گے پھر ساڈے گھر اندر کیوں نہیں رحمت برسے گی جدوں اسی جناب سارے دا سارا گھر صبح صبح قرآن دی تلاوت کریں گے پھر انشاءاللہ رحمتاں بھی برسن گیاں برکتاں بھی نظر آن گیاں اور اللہ تیری زندگی دے اندر بھی نکھار پیدا کر دے اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں سننا ذرا غور کرنا ذرا رمضان المبارک دے مہینے اندر نازل ہونے والا قرآن آج ماشاءاللہ 11 روزے ہو چکے ہیں اللہ جانتا ہے میں دعا کرنا چاہتا اللہ سنیا جن نے رمضان دے روزے رکھے نے انہاں دے روزے رکھے قبول فرما اور جنہاں حالے تک نہیں رکھے اللہ انہاں نوں رکھن دی توفیق عطا فرما اللہ روزہ کچھ بھی نہیں کہتا ہن تے ماشاءاللہ ہن پہنچی موسم بدل گیا ہے اللہ جانتا ہے چند دن پہلے دی بات ہے میں پتوں کی نے اگر ایک بندے نے پوچھا میں کہا حضرت روزہ رکھے ہے نہیں قاری صاحب میں کام تے جانا ہوتا ہے میرے کو روزہ نہیں رکھیا جاتا میں کہا روزہ کی کہتا ہے کام نہ کرو استاد جی فرمایا کرتے نے روزہ جسمانی طاقت نال نہیں ایمانی طاقت نال رکھیا جاتا ہے ایتھے جناب 2-3 من دی اندازہ سے فرماری جدا قادر تے جناب روزہ نہیں رکھتے جسمانی طاقت نال نہیں اے میں دیکھے اللہ جانتا ہے قاری صاحب 4-4 5-5 6-6 سال دے بچے اور اس بات تے بزد نے کہ امی میں روزہ رکھنا ہے بدھ دا دن آ جاوے نا تے جناب اولاداں ماپیاں نوں کہنیاں شروع کر دیندیاں نے کہ میں اس جمعے روزہ ضرور رکھنا ہے حالانکہ اس بچے تے آلے روزہ فرض بھی نہیں نماز فرض بھی نہیں لیکن ان دے اندر اتنی ایمان دی طاقت ضرور موجود ہے کہ وہ اس بات تے بزد ہے کہ میں سارے دے سارے روزے رکھنے اللہ سانو ایمان دی دولت نصیب فرما آؤ مسلمانوں سننا ذرا غور کرنا ذرا توجہ کرنا ماہ رمضان کا مہینہ جاری و ساری ہے میں محبت اظہار کر دینا چاہتا ہوں اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو بنا لگیا بھی زور ساڈا لگیا سنان لگیا بھی میرا لگ رہا روزے دے نال تھکی تسی جا رہے ہو انج نہ کرو یار محبت کرو نا استاد جی دا مجرب نسخہ جڑا میں تانوں سنان لگا وا پورے ملک پاکستان اندر جملے گونج رہے نے میں محبت دے نال سنانا تو محبت دے نال سننے نے آؤ گل
ਪਿੱਛੋਂ ਡੱਡੀ ਮਾਰੇ ਨਾਲ ਖਲਰੇ ਵੀ ਬੈਠੇ ਨੇ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਬੋਲੋ ਨਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਰੱਖਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਰੱਖेंगे रोजे पढ़ के कुरान इंशाअल्लाह रखेंगे रोजे पढ़ के कुरान तेरा नाम मुबारक हो ऐ माहे रमजान ऐ रब के मेहमान तेरा नाम मुबारक हो तेरी हर रात प्यारी है तेरा हर दिन निराला है तेरी हर रात प्यारी है तेरा हर दिन निराला है तुझी में आया है रब का कुरान तेरा नाम मुबारक हो तेरा नाम मुबारक हो मुंतज़िर हैं तेरे ईमान वाले मुंतज़िर हैं तेरे ईमान वाले कुरान वाले ईमान वाले कुरान वाले तो प्यारा रब को तो प्यारा सबको है तुझ पे कुर्बान मेरा दिल मेरी जान तेरा नाम मुबारक हो तेरा नाम मुबारक हो आओ मुसलमानों सुनना जरा नबी पाक दी हदीस पाक सुनाना चाहता हूं आपने फरमाया इन्नल्लाह ला यरफउ बिहादल किताबी अक़वामन व यज़उ बिही आखरीन आपने फरमाया बेशक अल्लाह इस कुरान दी वजह तो छोटियां छोटियां कौमां नूं इज्जतां ते शानां अता करेगा इस कुरान दी वजह तो अल्लाह पाक बड़ियां बड़ियां कौमां नूं तबाह बर्बाद करके रख देगा तुसी पूछोगे कुरान दी वजह तो हां कुरान दी वजह तो अल्लाह इज्जतां भी अता करता है तो शानां भी अता करता है अल्लाह अकबर कबीरा जिन्हां कुरान नाल प्यार पाया जिन्हां कुरान नाल मुहब्बतां कीतियां अल्लाह उन्हां कौमां नूं इज्जतां ते शानां अता करेगा और जिन्हां इस कुरान नाल बगावतां कीतियां जिन्हां दे घर दी सहफरमानी दे अंदर कुरान दे पे आएंगे पर पढ़न वाला नजर कोई नहीं आता नबी पाक दी हदीस पाक दी रोशनी अंदर गल कर रहे हैं अल्लाह ऐसी कौमां नूं तबाह बर्बाद कर देगा ज़लील रसवा कर देगा
جدوں نہیں جانا تے کم از کم مینوں ٹکٹ دے پیسے دے دیو میں ہر وقت جان نوں تیار ہاں اللہ سونیا میرے سمے سارے تو اپنا گھر وکھا دے مینوں انہاں سارے تو پہلا وکھا دے میری والی ہونی بولے ایویں نہ کہو یار محبت کرو پیار کرو میں دعا کرنا چاہنا اللہ سونیا جنہاں ویکھیا اللہ وہ تڑپ رہنے تے جنہاں حالے تک تیرا گھر نہیں ویکھیا او ترس رہنے اللہ ساریاں دی اکھیاں نوں ٹھنڈک عطا فرما دے اللہ ساریاں نوں مسجد نبی دیاں نمازاں نصیب فرما دے میں 2019 دے اندر نا جدوں اللہ دے گھر گیا نا تے عصر دا ٹائم ہے اور حرم نوں کافی دروازے لگدے نے اے جڑے ساتھی گئے نے نا انہاں نوں پتہ ہے حرم دے ایک دروازے دا نام ہے باب بلال ہاتھ کھڑے کرو گا جڑے جڑے ساتھی عمرہ کر کے آئے ماشاءاللہ زیارت کراؤ ماشاءاللہ اللہ تعالیٰ سارے نو اپنے گھر دی حاضری نصیب فرما اور یار زندگی تے ایک نہ ایک دن ختم ہو جانی ہے لیکن اس زندگی نو خدا دے نامے لا دیو موت آن تو پہلے پہلے اپنے گناہاں دی رب کو توبہ کر لو نبی پاک نے فرمایا حج تے عمرہ انسان دے گناہاں نو انج مٹا دیندا ہے جویں بچہ ہنے ماں دے پیٹ اندروں جنم لے کے آ بچہ پیدا ہوندا ہے تے گناہ تے نہیں نہ ہوندا کوئی حج تے عمرہ انسان دے گناہ اس طرح مٹا دیندا ہے اللہ سانو سارے عمرے دی سعادت نصیب فرمائے میں عرض کر رہا حرم کے اندر کا ایک سین ایک دروازہ ہے جدا نام ہے باب بلال اس دروازے دے وچوں جدوں بھی نماز دا ٹائم ہوندا ہے نا اس دروازے تو امام حرم تشریف لے کر کے آتے نے اور جناب میں عصر دا ٹائم ہے تے میں جناب جدوں یہ منظر دیکھیا نا میں کہا واہ ربا سونیا انج تو قرآن والے نوں عزت عطا کرنا ہے انج تو قرآن والے نوں شان عطا کرنا ہے عصر دے نماز دا ٹائم میں جڑا منظر دیکھیا سننا ذرا بڑا ایمان والا بڑا سمجھن والا گل دل اندر اتر جان والی ہے اذان عصر ہو چکی ہے نماز عصر دا وقت ہونے والا ہے امام حرم تشریف لے کر کے آ رہے ہیں امام حرم جدو تشریف لے کر کے آئے نا پہلے منظر نوٹ کیتا غور کرنا ذرا امام صاحب دے نال 4-5 سپاہی جڑا رستہ خالی کرا رہے ہیں 4-5 سپاہی پیچھے نے ایک بندہ نال ہے جنے ٹشو دا ڈبا پکڑیا ہوا ہے امام صاحب ٹشو پکڑن تے اپنا پسینہ صاف کرن ایک بندہ نال ہے جنے سپیکر دا سٹینڈ پکڑیا ہوا ہے اور جناب 4-5 عربی امام صاحب دے نال آ رہے ہیں اور رستہ خالی کرا رہے ہیں امام صاحب کو حفاظت دے نال خانہ کعبہ دے نزدیک لے کے جا رہے ہیں میں کیا با امام حرم اج اللہ نے تینوں کعبے دا امام بنایا اج اللہ نے تینوں عزتاں تے شاناں عطا کیتیاں نے تے قرآن دی وجہ تو عطا کیتیاں نے تے سینے اندر قرآن محفوظ ہے اس واسطے اج اللہ نے تینوں اپنے کعبے دا امام بنا چھڈیا ہے تے سینے اندر قرآن محفوظ ہے اس واسطے تینوں اج اللہ نے انیاں شاناں تے عظمتاں عطا کیتیاں نے میں تے یار گل دا نچوڑ کڈ لیا انہاں دنیا دے تاج کی ہور کڈ لیا کھٹیا تے سب کچھ اس نے امام حرم نے بات کیتی ہے میں تے یار گل دا نچوڑ کڈ لیا انہاں دنیا دے تاج کی ہور کڈ لیا کھٹیا تے سب کچھ اس نے کھٹیا تے سب کچھ اس نے جس پڑھ لیا قرآن جس پڑھ لیا قرآن کعبہ تیرا سونا
تو مدر کو جدھر کو ہوا چلے اے کتاب استاد نے وہ کتاباں منگوائیاں سر جیڑی کتاب انہاں دے گھر اندر پڑھدا کوئی نہیں سی یا تے پڑھ کے رکھی ہوئی سن یا انہاں نوں پڑھن والا نظر کوئی نہیں آتا سی جدوں استاد نے دیکھیا تے 10 تو زائد بچے قرآن پاک لے کے آئے نے جڑا انہاں دی گھر دی صحیح فرمانی دی زینت بنیا پیا ہے جڑا گھر دے اندر کٹے نال بھریا پیا ہے لیکن انہوں پڑھن والا نظر کوئی نہیں آتا پھر اسی آتے ہیں ساڑھے گھر اندر برکتہ کوئی نہیں آج دے اس گئے گزرے دور اندر ہر بندہ پریشان نظر آتا ہے جتوں تک میں معاشرہ پھر کے دیکھے ہے اللہ جانتا ہے اس مہنگائی کے دور اندر امیر تو امیر رہ گیا اور جناب مڈل کلاس اور میڈیم کلاس لوگ بھی ہر بندہ پریشان نظر آتا ہے کوئی اولادہ کے معاملے اندر پریشان ہے کوئی مہنگائی تو پریشان ہے اور کوئی جناب والا بے روزگار تو پریشان ہے اور کوئی دیاں دے معاملے اندر پریشان ہے اللہ جانتا ہے پچھلے سالوں کے اندر ہر بندہ یہ گل کہنا نظر آ رہا سی اے کرونا نے تے لک توڑ کے رکھ دیتے نے غرض کے ہر بندہ ہی پریشان نظر آتا ہے حضرت جی تیریاں میریاں پریشانیاں دا حل قرآن ہے آج اسی قرآن کو دور جا چکے ہیں جس وجہ تو سانو پریشانیاں دا سامنا کرنا پہ رہا ہے سانو تکالیف اور مصیبتاں اور آفات کا سامنا کرنا پہ رہا ہے اس وجہ تو آج سانو یہ قرآن نے تو دور جا چکے ہیں جدو قرآن دے نیڑے آئے گا پھر انشاءاللہ اللہ تیری زندگی بھی سوار دے گا اور اللہ تیری آخرت بھی سوار دے گا آؤ مسلمان سننا ذرا آخری ایک بات کریے تکرن مکائیے تو غور کرنا ذرا توجہ کرنا بیانہ قرآن پاک دی تلاوت کرنا اپنا معمول بنا لم قرآن پاک دی اپنا آپ بھی قرآن پڑھنا اپنے بچیاں نو جناب والا مسجد دے اندر قرآن پاک دی تلاوت کرنے واسطے بھیجیا کرنا اللہ جانتا ہے ہن ایک نواں رواج پہ گیا ہے بعض شہری علاقے دے اندر تے رواج بڑا عام ہو چکے ہے تواڈے پیٹ اندر پتہ نہیں ہے کہ نہیں ہے لیکن میں ذاتی طور تے اس بات دی مخالفت کرنا وا اللہ دیکھو یار او کیمرہ تے کی میرا مطلب سمجھنا تے آنا دے تے میرے ول دیکھو یار میں جانا آخری بات تے تواڈی جان چھڈن لگا وا غور کرنا ذرا اللہ جانتا ہے ایک نواں رواج پہ گیا اللہ اکبر کبیر اسا ایک نواں ٹرینڈ شروع کر دیتا کہ بچیاں نو قاری صاحب قرآن پڑھانے واسطے گھر اندر جا کے قرآن پڑھاتے ہیں نواں قاری صاحب تو کمائی کا ذریعہ بن گیا اور بچیاں نو گھر آ کے قرآن پاک دی تلاوت کروانا اے اللہ دے بندیو بچیاں نو مسجد دے اندر بھیجو قرآن پڑھنے واسطے آپ چھڑ کے جایا کرو آپ لے کے جایا کرو اپنے بچیاں نو مسجد دے اندر جدوں تو قرآن پڑھان واسطے بھیجے گا اس بچے دا مسجد دے نال لگاؤ ہو جائے گا اس بچے نو مسجد دے نال اٹیچمنٹ مل جائے گی اس بچے نو مسجد دے نال محبت پیدا ہو جائے گی مسجد دے نال پیار پیدا ہو جائے گا اے گھراں دا رواج عام نہ کرو مسجد دے اندر قرآن پڑھن واسطے بھیجیا کرو جدوں مسجد دے اندر آ کے قرآن پڑھے گا نا وہ بچہ پہلی صف کا نمازی بھی بن جائے گا وہ بچہ پہلی صف اندر آ کے جمعہ سننے والا بن جائے گا وہی مسجد دے نال محبت پیدا ہو جائے گی اپنے بچیاں نو اس طرح قرآن دے نال جوڑنا مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں آخری جملے آ گئے محبت دے نال سننا پیار دے نال سننا ہے میری تقریر تے ہے میری تقریر دا نچوڑ یہ ساری رائے صاحب ادھر غور کرنا ذرا جملے آخری آ گئے تے محبت دے نال سن کے لے جانا مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں سارے بولو تواڈی جان چڑھیے محبت دے نال
عطا کر دیتا ہے، یہ مسلم عطا کر دیتا ہے، یہ قرآن دی عزت دی وجہ تو ہے، یہ قرآن دے احترام دی وجہ تو ہے۔ اللہ جانتا میں نے ایک بات یاد آ گئی نے، ایک دن نہ استاد محترم نے بات سنائی کہ نے اسی حرم اندر بیٹھے آؤں، شیر پنجاب مولانا منظور صاحب بھی تشریف فرما اور جناب خانے کعبے دی زیارت کر رہے ہیں، خانے کعبے دے سامنے بیٹھ کے خانے کعبے نو ویکھی جا رہے ہیں اور فرمان لگے قاری صاحب اگر اساں قرآن دی نوکری نہ کیتی ہوندی تے سانو ایتھے کنے آن دینا سی، سانو عزتاں ملیاں نے تے شاناں ملیاں نے، قرآن دی نوکری دی وجہ تو ملیاں نے، اج اللہ نے امامت مصلی بھی عطا کیتے نے، ممبر رسول بھی عطا کیتا، قرآن دی نوکری دی وجہ تو